اوہ آہندا، یار طبیعت بڑی خراب رہندی اے، پتہ کوئی نہیں کیہڑے ویلے دم مسافر ہو جان تے روح پرواز کر جاوے۔ قاصد نوں آہندا، قاصدا، اک خط لکھ، چٹھی لکھ تے میرے سجناں نوں تے پا دیویں۔ اوہ پہلاں واٹس ایپ کوئی نہیں سن ہوندے، بلیو ٹک کوئی نہیں سی ہوندا، کوئی پتہ نہیں لگدا سجناں میسج ریڈ کیتا یا نہیں کیتا۔ خیر، قاصد قلم تے ورقہ لے کے آیا، کول بیٹھا، اس آکھیا، کی لکھاں؟ آہندا، میرا سجن میرے نال ناراض اے تے اوہنوں خط لکھ، اوہنوں آکھیں سو وی بیلی رسیا ہووے تے اسی جیندے ہی رہویے۔ گل قاصد گل دی پئی اے۔ اوہنوں آکھ سو وی بیلی رسیا ہووے تے اسی جیندے ہی رہویے۔ گل قاصد گل دی پئی اے۔ اوئے سانبھ کے رکھیں پیار دی روزی، ہن ریت چ رلدی پئی اے۔ تے اوہنوں آکھیں اپڑ وی آ جے آ سکنا تے، اجے پپڑی وٹلدی پئی اے، پیار دے نال جینوں جان سو دینا، اوہدی جان نکلدی پئی اے۔ خیر، اوہنے آکھیا، یار گل سنو، تسی میرے کول بیٹھے ہو، جے میرے فوتگی تے، میرے مرنے تے اوہ آ جاوے تے ٹھیک اے، کسے مجبوری مغروری تے اوہ نہ آ سکے، تے جیہڑا راہ اوہدے شہر ول جاندا اے، اوہدے راہ دے وچ مینوں دفن کر چھڈیا، میری قبر اوتھے بنا چھڈیا۔ خیر، اک دن اللہ پاک دی ذات نوں حکم ہویا، اوہدی روح پرواز کر گئی، فوت ہو گیا۔ قاصد دوبارہ خط لے کے فیر اوہدے سجناں دے کول گیا تے جا کے آہندا، اس خط نوں سجن خط نہ سمجھیں، اس خط نوں سجن خط نہ سمجھیں، ایہہ فوتگی دی اطلاع ای۔ مت سمجھیں قاصد جھوٹ ماردا اے، اللہ پاک دی ذات گواہ ای۔ تے جھٹ نال آ، جنازہ لیٹ نہ ہووے، دل جتنا لاپرواہ ای۔ بہت مجبور جیہدے توں پے گیا سیں، اج مک گئے اوہدے ساہ ای۔ خیر، اوہ کسے مجبوری مغروری توں دوبارہ فیر نہیں آیا۔ ایہدی قبر اوہدی وصیت دے، مرن والے دی وصیت دے مطابق اوہدے راہ دے وچ، اوہدے سجناں دے راستے دے وچ بنا دتی گئی۔ وقت گزردا رہیا، بارشاں ہوندیاں رہیاں، راہیاں دے سفر کرن دے نال قبر جیہڑی اے کھردی کھردی، ڈھہندی ڈھہندی، تھوڑی جیہی اک معمولی نشان رہ گیا۔ اک وقت دے بعد شاہ دا گزر ہویا، جدوں اوہ گزرن لگا نا تے قبر دے کول اوہنے سواری کھلار لئی۔ اپنے نال والیاں نوں آہندا، یار ٹھہرو ہاں، ایہہ کی واقعہ تے ماجرا اے؟ کاہدی قبر اے، کیہدی قبر اے، کوئی جاندے ہو؟ اک نوں کھلاریا، پچھیا، اس آکھیا، بادشاہ سلامت، سدا شاہیاں سلامت رہن، مینوں نہیں پتا کیہدی قبر اے۔ اوہنوں آکھیا، پراں ہو جا۔ دوجے نوں پچھیا، اس آکھیا، ایہہ قبر کیہدی؟ اس آکھیا، بادشاہ سلامت، میرے علم چ نہیں۔ اوہنوں پراں، تیجے نوں، چوتھے نوں، ساریاں نوں پچھیا، کسے نے آکھیا، مینوں نہیں پتا ایہہ قبر کیہدی اے۔ اک وڈیرے بندے نوں آہندا، توں پرانا وزیر ایں، اُراں آ ہاں، دس ایہہ قبر کیہدی اے، جاننا؟ اس آکھیا، بادشاہ سلامت، میں جاننا، میں دسنا ایہہ قبر کیہدی اے۔ اس آکھیا، دس۔ اوہ وزیر بادشاہ نوں آہندا، بادشاہ، جیہدا اج کوئی وارث بچیا ہی نہیں، ایہہ وی اپنے وقت دا شاہ ہا۔ جیہدا کوئی وارث اج بچیا ہی نہیں، ایہہ وی اپنے وقت دا شاہ ہا۔ ایہہ تاں اتنا مجبور ہویا، ایہدا سجن جو لاپرواہ ہا۔ تے دے کے لالچ پیار دا اینوں کیتا جس انسان تباہ ہا، اوہ جتھے ایہہ مجبور اج دفن پیا، اوہدے شہر نوں جاندا راہ ہا۔ شکریہ جناب، بڑی مہربانی، بڑی مہربانی، اللہ تہانوں سدا۔